جی۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ دو ترے بھراواں دا حکم آ، ہک نظم ہے نکی جئی۔ واہ۔ تے میرا دل ہے دوستاں دی نذر کر چھوڑاں۔ میرا بڑا پیارا بھرا ملک احمد نواز کنڈان ہال سعودی اور چوہدری احمد علی گوندل صاحب، آفیسر کراچی پولیس، چوہدری حسنات احمد گوندل صاحب آف رکن اور ملک نجیب اللہ اعوان صاحب، ملک نصر اللہ اعوان صاحب، انہاں دی نذر ہک جملہ احباب دی نذر، ساریاں دوستاں سنن والیاں دی نذر ہک میری چھوٹی جئی کاوش ہے، امید ہے عرض کرن لگا، پسند آسی جناب نوں۔ لکھیا بھئی، خدا پرستی کریوے کہیں تے خوش خدا دا رسول ہوندا ہے۔ واہ واہ۔ آئے بن کے منصف نبھائیے مر کے، ایہو حق دا اصول ہوندا ہے۔ کوئی شک نہیں۔ ملک صاحب، بغض نیتاں دے وچ رکھیون تاں بیڑے لگدے کنارے کوئی نہیں۔ واہ۔ آئے پھندے لالچ دے گاٹے ہوون تاں ملدے کہیں جا سہارے کوئی نہیں۔ کوئی نہیں۔ حق تے سچ نوں ہمیشہ جیت اے۔ بے شک۔ حسین حوصلے تاں ہارے کوئی نہیں۔ واہ۔ اے فانی دنیا اے چار دینہہ دی، ایویں جھیڑا جھگڑا فضول ہوندا ہے۔ واہ، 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 واہ۔ بن کے منصف نبھائیے مر کے، ایہو حق دا اصول ہوندا ہے۔ واہ، واہ۔ جناب، کہ حق دی تسبیح پکارن آلے حق تے رہندن ہمیشہ قائم ہے۔ واہ۔ حق دی تسبیح پکارن آلے حق تے رہندن ہمیشہ قائم ہے۔ حق دی کردن تے حق دی سندن، رب وی انہاں تے کردا رحم ہے۔ واہ واہ۔ حق دی مندن تے حق دی ویدھن، رب وی انہاں تے کردا رحم ہے۔ ارادے پختے جنہاں دے ہوون، بھلائی انہاں دا معمول ہوندا ہے۔ کوئی شک نہیں۔ واہ واہ۔ آئے بن کے منصف نبھائیے مر کے، ایہو حق دا اصول ہوندا ہے۔ واہ واہ۔ دوستو، انشاءاللہ شعر جیہڑا میں تہاڈی خدمت وچ پیش کروں گا، انشاءاللہ جناب نوں بہوں پسند آسی۔ میرا دوستو تاں اے ایمان ہے، میرا دوستو تاں اے ایمان ہے، پڑھ کے ڈٹھا میں جاں قرآن ہے۔ واہ۔ ہر سطر تے نبی دی شاناں لکھ کے دسیاں چا رب رحمان ہے۔ واہ واہ، سبحان اللہ۔ تے والضحیٰ دا چہرہ واللیل زلفاں، واہ۔ فرشتے کردے پئے ہن بیان ہے۔ واہ۔ ہونٹھ ہلاون توں پہلے رب نوں نبی دا فیصلہ قبول ہوندا ہے۔ کیا بات ہے یار۔ خدا پرستی کریوے کہیں تے خوش خدا دا رسول ہوندا ہے۔ دوستو، مقطع بھئی ازل توں لے کے ملک احمد نواز کنڈان صاحب، واہ واہ۔ علی عمران دردی صاحب، ملک نصراللہ صاحب، مہربانی۔ حسنات گوندل صاحب اور جتنے احباب میرے سنن والے ہن، انہاں دی نذر کر رہے ہیں جناب کہ ازل توں لے کے اج دا جیہڑا دیہاڑا، تے پہلے دن توں لے کے، ازل توں لے کے اجوکے دن تائیں تعریفاں لکھدے لکھاری پئے ہن۔ واہ، کیا بات۔ او بھاویں قبراں دے وچ ٹکانے ہن، او ابدی زندگی سواری پئے ہن۔ کوئی شک نہیں۔ انہاں نوں فکراں دی لوڑ کوئی نہیں، کیوں حشر دی کیتی تیاری پئے ہن۔ واہ۔ اے شاعری مخلص خدا دی دین اے، رب دی طرفوں نزول ہوندا ہے۔ کیا بات ہے استاد جی، کیا بات ہے۔ بن کے منصف نبھائیے مر کے، ایہو حق دا اصول ہوندا ہے۔ السلام۔ واہ۔